نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زندگی مبارک دے اندر آپ ملک شام گئے، کافی دن گزر گئے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ اداس ہو، سرکار دے صحابہ شام مدینہ شریف تو نکل کے شام دے رستے تے چل پے، کافی دور گئے، اگے سرکار آ رہے سن، صحابہ شکر کیتا کہ سرکار آ گئے، حضور نال ملاقات ہوئی۔ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ اپنے دور خلافت دے اندر عصر دا وقت ایک دن بیٹھل حضور دی محبت دا خیال آیا، نکلے مدینہ شریف تو ملک شام دے رستے تے چل پے، اسے رستے تے جس رستے تے سرکار اپنے حیات ظاہری دے اندر صحابہ نو ملے سر، اسے رستے تے ابو بکر جا رہے، اکھاں چو آنسو، صدیق پاک جا رہے، ایک صحابی ملے، ابو بکر کدھر جا رہے ہو؟ سیدنا صدیق اکبر عتیق اطہر رضی اللہ عنہ آکھے تو پتہ نہیں، ایک باری اگے سرکار ملک شام گئے سر، حضور ملک شام گئے سر، بڑے دن بیت گئے، سرکار واپس نہ آئے، اسی اسے رستے تے نکلے، حضور نال ملاقات ہو گئی، ابو بکر آج بھی اسی نیت تے نکلے آئے کہ شاید سرکار اس رستے تے مل پاؤ، شاید اس رستے تے حضور نال ملاقات ہو جائے۔ اتنی محبت آئی سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ سرکار دے۔ اللہ اکبر کبیر، اللہ اکبر کبیر۔